الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله السلام عليكم الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله ومن شرور أنفسنا ومن سيئات أعمالنا
أعمالنا ومن يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور المحدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ البتہ احسان کی تے اوپر آسان مومناتے اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا بھیجتا ایک رسول من انفسہم منادیا جانا دے چوں
یتلو علیہم آیاتی پڑھ دے اوپر ایتاں وَيُزَكِّيهِمْ پاکتے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ سکھاندے انہوں کتاب و حکمت وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ تھے تسی انہوں تو پہلا کھلی گمراہی اندر۔ سامعین محترم، تعریفاں دے لائق اللہ رب العالمین دی ذات ہے، درود و سلام دے لائق پیغمبر رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہے، جو مقام عالی شان میں اس وقت تلاوت کیتا ہے۔ چوتھا سپارہ سورت دا نام سورت آل عمران۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر میں پیغمبر رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت دا ذکر میں کر چکے ہیں، اور آج جو مقام تواڈے سامنے تلاوت کیتا ہے کہ نبی پاک دا مقام اور آن تو پہلا انہاں لوکاں دا کی ذہن سی۔ او بندہ بڑا نالائق بے سمجھے جس بندے نو نبی دے آن دی خوشی نہ ہوئے۔ آقا علیہ السلام آئے نہیں، اللہ رب العالمین نے عالم رہوات دے اندر دو وعدے لے، دو اجلاس فرمائے۔ ایک اجلاس اپنی توحید اور دوسرا اجلاس نبی پاک دی شان و رسالت دا۔ جدوں پہلا اجلاس کیتا ہے، اس اجلاس دے اندر اللہ رب العالمین نے سارے آدم دی اولاد نو جمع کیتا ہے۔ اس اجلاس دے اندر چنگے بھی آئے نے، مندے بھی آئے نے، تمام موجود نے آدم دی اولاد نو جمع کر کے اللہ ذوالجلال ایک وعدہ لے رہے نے۔ او وعدہ اے وے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔
اے وعدہ لیا آدم دی اولاد دے کولو ساریاں نو جمع کر کے فرمایا الستو بربکم میں تواڈا رب ہے وگ نہیں، میں تواڈا مشکل کشا ہے وگ نہیں، بچے تے بچیاں عطا کرن والا ہے وگ نہیں۔ اس موقع تے یک زبان آواز دیتی قالو بلا، ہاں ہاں اللہ تو ساڈا مشکل کشا، اللہ تو حاجت روا۔ فرمایا شہدنا ان تقولو یوم القیامہ، اس بات تے گواہ ہو جاؤ کہ قیامت تک انا کنا عن ھذا غافلین۔ اے تے وعدہ اللہ دی توحید دا سی، ہن ایک ہور اجلاس ایک ہور وعدہ ہے۔ اے جیڑا وعدہ سی نبی پاک دی شان و عظمت رسالت دا، اس وعدے دے اندر اللہ نے نبیاں نو صرف آواز دیتی ہے، اے میرے آدم جی جی رب جی، اے میرے نو نبی جی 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 رب جی، اے میرے صالح تے لوط نو نبی جی، اے موسیٰ علیہ السلام، شعیب علیہ السلام، اے سارے ابراہیم علیہ السلام، اسماعیل علیہ السلام، یعنی سارے نبیاں نو جمع کر کے اس اجلاس دے اندر ایک وعدہ لے رہے نے۔ او وعدہ سن لو، آواز دیئے رب فرماندے نے، اے قرآن اس بات دا اعلان کردہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رسول مصدق لما معكم لا تؤمنن به ولا تنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أأقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاہدین۔ اے میرے نبیو، اللہ جی حکم فرمایا میرے نبیو، لما آتیتکم من کتاب و حکمہ، میں تو انو دنیا دے پیج دے وہاں، میں کتابہ دے دے وہاں، شریعتہ دے دے وہاں۔ فرمایا ثم جاءکم، ایک آن والا آ جائے، رسول ایک رسول آ جائے، مصدق لما معکم لا تؤمنن به ولا تنصرن، ایک رسول آ جائے تواڈیاں نبوتاں چلدیاں اور تواڈی شریعت دا نظام چلدا ہوئے، پھر میرا ایک آن والا آ جائے، میرا امام الانبیاء آ جائے، میرا خطیب الانبیاء آ جائے، میرا امام الہدا آ جائے، چشم صبر و رضا آ جائے، کعبہ قوسین او ادنیٰ آ جائے، اور ساری کائنات پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آ جائے، اللہ جی پھر کرنا کیے؟ فرمایا لا تؤمنون بِهِ وَلَا تَنْصُرُنَّ،
اپنیاں شریعتاں نہیں چلانیاں، اپنیاں نبوتاں نہیں چلانیاں، یعنی میرے آقا دے آنکھیں لگنا مدد بھی کرنی ہے۔ قالا اقررتم واخذتم علی ذالکم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ پتہ لگ گیا نبی دے آن تو بعد کسے نبی دی شریعت چل سکتی، نبوت نہیں چل سکتی کہ میرا آقا آیا اس دنیا تے تشریف لے آیا۔ کہن والے نے بڑی سونی گل کیتی ہے، کاف کن دیا منزلہ حجے پہلیا سی، کاف کاف کن دیا منزلہ حجے پہلیا سی، جدو میرے نبی دی لوئی ہوئی سی، رب لکھ دیتا سی خاتم المرسلین، رب لکھ دیتا سی خاتم الرسالت دا، مٹی آدم دی ادوں حجے گوئی ہوئی سی، آیا سارے جہان دا چن بن کے، آیا سارے جہان دا چن بن کے، جدی وچ بامبل پیش گوئی ہوئی سی، سمسام اس زمین پاگ لگے، سمسام اس زمین پاگ لگے، جیڑی مدتاں تو موئی ہوئی سی، میرے آقا علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے، آدم دی نابت لے کے آئے، نو دی استقامت لے کے آئے نے، میرے آقا دنیا تے تشریف لے آئے نے، میرے آقا یوسف دا حسن لے کے آئے نے، زکریا دا ذکر لے کے آئے نے، میرے آقا دنیا تے آئے، موسیٰ دی کلیمی لے کے آئے نے، میرے آقا دنیا تے آئے، ابراہیم دی کلیمی لے کے آئے، میرے آقا دنیا تے آئے، حفصہ زینب دے خامد بن کے آئے، ام کلثوم تو رقیہ فاطمہ دے ابا جان بن کے آئے نے، ابو بکر صدیق عمر عثمان علی دے آقا بن کے آئے، رب ذوالجلال دے غلام بن کے آئے نے، مکے چن چڑھیا، مکے چن چڑھیا، جگ لو ہوئی، مکے چن چڑھیا، جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹان آیا، سونا کفر دی رات موٹان آیا، راہ بھلیاں جاندیا راہیانو، راہ بھلیا جاندیا راہیانو، گلی باغ بہشت وہان آیا، گود
کھاندے بحر ظلمت اندر ہاتھ پا شفقت بنے لان آیا مرحبا آکھاں میرے آقا دنیا تے تشریف لے آئے مرحبا آکھاں مرحبا آکھاں میرے ستے لے کے جگان آیا منو دیو مبارکہ منو دیو مبارکہ آن لوگو منو دیو مبارکہ آن لوگو او ویکھو دل ربا میرا جدے ملن دی تانگ چروگ ہو سی پچھن حال خیر خواں میرا یوسف جے ہزارہ غلام اس دے یوسف جے ہزارہ غلام اس دے او شاہ امم خواباں بادشاہ میرا کراں قدم پوشی کراں قدم پوشی کیوں نہ جہاں صدقے بے مثال احمد مصطفیٰ میرا مگے چن چڑھیا جگ لو ہوئی سونا گفر دی رات موٹان آیا اے میرے آقا آئے نے تے قرآن دا دوسرا مقام اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا البتہ تحقیق میں احسان کیتا ہے اللہ تیرے بڑے جے احسان نے ایک احسان ہوئے دیتا اللہ تیرے ان احسان اگر بندہ شمار کرن تے آ جائے شمار نہیں کر سکتا اگر گنن تے آ جائے بندہ گن نہیں سکتا اللہ انسان نو دو اکھاں دیتیاں تیرا کوئی تھوڑا احسان ہے زبان دیتی ہے کوئی تھوڑا انعام ہے دو کان دیتے سنن واسطے تھوڑا انعام ہے اللہ دو ہاتھ دیتے تیرا احسان زبان دیتی دند دیتے تیرا احسان پیر دیتے عقل دیتی تیرا انہا احسان چند سورج بنائے تے تیرا احسان گڈیاں موٹر سائیکلاں تیرا کیڑا احسان ہے اللہ کھان واتے بے شمار چیزاں تارے اندے بل دینے چراغ تیرے وات یا کو سبحان اللہ انعام رب دا
تارے آندے بلدے نے چرانگ تیرے واسطے میوے آندے پکے ہوئے نے بانگ تیرے واسطے قلعہ ہری چھال دا تیار تیرے واسطے مکھیاں بناندیاں نے شاید تیرے واسطے مجھا دودھ دیندیاں نے سفید تیرے واسطے کینی کچھ کیتا جناب تیرے واسطے آمنہ دے لال یا رسول تیرے واسطے اور میرے آقا نے فرمایا آقا علیہ السلام آئے نے بہت بڑا اللہ نے فرمایا میں تواڈے تے احسان کر چھڑے بڑا احسان اللہ او کیڑا ایسا احسان فرمایا میں اپنا نبی پہ دیتا ہے نبی دے آن تو پہلا مکے دے رواج مگے دے طریقے کات انہیں غیر گزرے سن جانی انہیں پس چکے سن جہلیت دے اندر آقا علیہ السلام تے آن تو پہلا زنا عام سی میرے آقا تو پہلا بدکاری عام سی رواجن نکاح چل دے آندے اتنوں طلاق دیتی تے رجوع کر لیا پھر طلاق دے چھڑیے بیوہ دا حال چنگا نہیں لڑکیاں نو زندہ ہی ترگوز کرنے والے لڑکیاں دی عزت توقیر نہیں سی شراب عام سی جوا عام سی لڑائی عام سی لڑائی ہو جاندی کئی سال جنگ رہندی کار تباہ ہو جاندے میرے آقا علیہ السلام آئے نے میرے پیغمبر دنیا تے تشریف لے آئے نے ایج سمجھو باہوں پھاڑ کے میرے آقا نے دوزخ تو کٹ کے تے جنت دا راہ چھڑیا اے جہلیت کہ میرے آقا اس دنیا تے تشریف لے آئے نے کہ پہلے حالات نو درست فرمایا حدیث پاک اندر موجود ہے پہلا رواج ایک آن والا میرے آقا دے کول آیا بیعت کر لی مسلمان ہوئے ہلے مسلمان ہوئے آندہ سونے منو زنا دی اجازت دیتی ہے میں زنا دی اجازت مانگنا تے نبی دے کو صحابہ جڑے سن گسے نال بھرے گئے تے میرے آقا نے فرمایا کھلو جاؤ اے اجازت مانگدا ہے زنا دی آندہ ہے سونیا پہلا میں زنا کرنا منو اجازت دیتی جائے تے میرے پاک پیغمبر فرماندے نے او ساتھیا کول آپ بے میرے کول کیا تیری کسے پہن دے نال کوئی ایسا سلوک کرے تیری دھی دے نال ایسا زنا کرے تیری بیٹی دے نال زنا کرے تینوں کیسا محسوس ہوئے گا آندہ سونیا میں انہوں قتل کر دے مانگا انہوں میں ختم کر دے مانگا آقا فرماندے نے ساتھیا بیلیا اگر تم بھی کسے دے دھی دے نال زنا کریں گا کیا او دی پہن دے نال کریں گا ماں نال کریں گا کیا او غصہ محسوس کرے گا کہ نہیں فرمایا سونیا نبی سمجھ آ گئی ہے اے تے گل کتلی اے گل میں تے دماغ چوی نہیں سوچاں گا کہ نبی آئے نے جڑے زانی سن انہوں نے اس چیز تو موڑیا سبق سکھایا کتاب حکمت دی تعلیم دیتی ایک اور آن والا آیا ہے میرے پاک پیغمبر دے کول بے جاندہ مسلمان ہو گیا آقا آندے نے ہاں بھائی کی کرنا ہے سونیا میں چوری بڑی کرنا ہاں ڈکیٹی چور اور پتہ لگ گیا نبی دے آن تو پہلا انی جہلیت سی زنا عام سی ڈکیٹی عام سی میرے آقا ہی نہ چیزانوں مٹان آئے نے اے میرے مصطفیٰ دا مقام ہے سونیا میں چوری بڑی کرنا فرمایا میں بھی چوری کروانی ایک
आंदा सोनिया मुहम्मद हो के मेरे नाल मजाक करते हो? फरमाया नहीं नहीं सोनिया मजाक नहीं करता, वाकई मैं चोरी करवानी है। फरमाया कि तेरे यार तेरे भरा ते साथी मक्के वालिया ने जेल दे अंदर बंद किते, उन्होंने चुरा के लियाना। आंदा सोनिया खब्बे हाथ दा कम। फरमाया रोज़ रूटीन बनती है, यानी 1 2 3 रोज़ कोई ना कोई उतों जेल छड़वा के लै आंदा। हदीस अंदर मौजूद है, एक दिन मैं अपनी रूटीन के मुताबिक निकलिया, एक आवाज़ सुरानी जी आवाज़ पहचानी जी आवाज़ मेरी कन्नी पै जाती है कि ऐ मुर्शद मेरी गल सुन। मैं थोड़ा जिहा करीब आया ते ओ औरत जेड़ी जाहलीयत दे मुसलमान होने तो पहला मेरे नाल अच्छा ओहदे नाल बर्ताव नहीं सी, मेरी जाहलीयत दे दौर दे अंदर महबूबा रह चुकी सी। मैनू आवाज़ देंदी है तू मुर्शद ही है? फरमाया हाँ हाँ मैं वो ही हाँ। फरमाया किन्ने दिन होए ने रात गुजारे, आप बिस्तर ते आ हाथ फड़ा। और नबी दा परवाना जेड़ा जवाब दिता है सोने दे पानी ना लिखन दे काबल है। नी बीबी पहला हाथ तेरे हाथ दे अंदर सी, हुण मैं हाथ सोने मुहम्मद नू फड़ा छड़िया। हुण आमना दे लाल नू अपना हाथ फड़ा छड़िया। इस वास्ते ऐ जेड़ा हाथ नबी दे हाथ च आ गया है, इस हाथ दे अंदर गैर दा हाथ नहीं आ सकता। अच्छा नहीं रात गुजारेगा, मैं शोर पा लांगी, मैं शोर पा दांगी, तेन पकड़ावांगी। सहाबी आंदे ने कोई परवाह नहीं, इस औरत ने शोर पा छड़िया। लो जी यही तुहाडा कैदी चुरा के खरदा जे उन्हें शोर पा दिता। सहाबी अपना वाकया सुनाता, मैं नठदा नठदा एक दीवार दे ओले खलो गया। सारी रात ये लभदे रहे, पता लग गया जेड़ा रब दा बन जाए रब ओदा बन जांदा है। फरमाया खुदा दी कसमें सारी रात लभदे रहे ने ते सारी रात मैं उन्होंने ढूंढिया ही नहीं। अल्लाह जुल जलाल ने इन्हां दी अखां ते कोलों मैनू ओले कर छड़िया। सुबह हुई, मैं फिर एक अद्धा चुरा के लैके आ गया। आका बैठे ने, फरमाया सोने इजाजत दो उस औरत नाल मैं निकाह कर ला, ब्याह कर ला। आका ने नहीं, ऐसे सहाबी ओ काफरा होए मुशरक होए मोमन होए इन्हां दा आपस बनदा निकाह नहीं बनदा। फरमाया सोनिया नहीं, पता लग गया जहलीयत दौर दे अंदर ऐ मामला चलता रहा कि मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम तशरीफ ले आए ने। इन्नी जहलीयत और मेरे पाक पैगंबर है मकाम एक होर आने वाला आया ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कोल बह गया। इंज मेरे मुस्तफा नू आंदा सोने हाथ करना तुहाडे हाथ ते मैं बैत करना चाहना। हजूर ने भी हाथ किया, इस आने वाले भी हाथ किया ते जल्दी ना पिछा खिंच लिया। आका ने की बनया तेन फिर खिंच ली। फरमाया सोने महबूबा ऐ मेरे महबूबा गल ऐवे एक गल मैनू याद आ जाती है। सोने अगर ओ जेड़ा गुनाह मेरे दिमाग के अंदर खड़कदा है, ओ जेड़ा गुनाह है मेरे दिमाग के अंदर खड़कदा है, होरे ओ गुनाह रब ने मैनू माफ़ करना कि नहीं करना। अगर वो गुनाह माफ़ कर देगा तो मैं मुसलमान हो जाना। मेरे आका ने फरमाया जेड़ा बंदा सच्चे दिल दे नाल अगर तोबा कर लैंदा अल्लाह उस बंदे दे पिछले सारे गुनाह माफ़ कर छड़ता है। फरमाया दस की कीता आंदा सोने महबूबा
جہلیت دے دور دے اندر کہ میرے بیوی دے کر بچے دی پیدائش دا ٹائم ہے، میں دور دراز دے جویں اسی کوئی کتھے چلا جاندہ ہے، کوئی کتھے چلا جاندہ ہے، کمائی واسطے کاروبار دی نیت دے مطابق۔ فرمایا میں سونیا نکل گیا تے بعد وچوں میں آکھیا سی گھر والیے اگر بیٹی پیدا ہوئے انہوں زندہ ہی درگوز کر دیں، دفن کر دیں، بیٹے نو رہن دیں۔ فرمایا سونیا بعد وچوں اللہ نے تی عطا فرمائیے تے میں 2.5-3 سالہ بعد میں گھر آیا تے میرے گھر دے اندر ایک تی پھر دی نظر آن رہی ہے تے پوچھن دے وچ پوچھیا جواب ملیا جناب اے تے تہاڈی تی ہے، میں بھی کچھ بھی نہیں آکھیا، میری گھر والی بھی انہوں کچھ بھی نہیں آکھیا۔ ایک دن ایسا آندا ہے میں اس تینوں پھڑیا تے بازار دی رونق وہان واسطے لجا رہا تے میرے یار میرے ساتھی کھیل دینے بازار دے اندر لگے پھر رہے نے، انہوں نے دورویں آوازہ کسنیاں شروع کر چھڑیا، او ویکھو بغیرت نظر آ رہے ہے، وہ اس وقت بغیرت ادھے کارے کتی زندہ کیوں نظر آن دی ہے بھئی؟ اے بغیرت ادھے کار دے اندر تی زندہ کیوں نظر ہوندی ہے؟ انہا لمحہ ماریا، انہا تانا ماریا، میں گھر آیا تے میں ایک ہاتھ دے اندر کئی پکڑ لینا وا اور ایک ہاتھ دے اندر میں لخت جگر میں اپنی نور نظر تینوں پکڑ لینا وا۔ میرے دماغ دے اندر کوئی تیجی گل نہیں ہوندی سوائے دفن کرن تو میں اپنی بیٹی نو جنگل وال چار رہا ہاں، چلدا چلدا جا رہا ہاں، ٹوردا ٹوردا جا رہا ہاں، او میری بیٹی چھوٹی جی بیٹی جیڑی 2.5-3 سالان دی ہے، میرے نال اپنی زبان دے نال توتلی تے مٹھی مٹھیاں گلاں کر دی ہے، آندی ہے ابا جی مینوں کس بازار دی رونق وہان واسطے جا رہے ہو؟ ابو جی مینوں کتھے لے جا رہے ہو؟ ابو جی بھی مینوں کتھے دی رونق وہا رہے ہو؟ او مٹھیاں مٹھیاں گلاں کر دیئے، سونیا محبوبہ میرے دل تے کوئی اثر کوئی نہیں ہوندا، کوئی دی گل دا اثر نہیں ہو رہا، میں چلدا جا رہا، میرا دل پتھر ہو چکے ہے، دماغ اندر کوئی چیز ایسی نہیں آ رہی۔ اتلو جنگل بھی آ گیا، بیابان بھی آ جاندہ ہے، تینوں کول بٹھا لے آئے، جدوں میں تینوں کول بٹھایا ہے تے میں موڑے تو کئی لئیے تے ٹویا کڑنا شروع کر چھڑے ہے۔ مبارک مسجد والیو تسی بھی تیاں والیو، خدا دی قسمیں تیاں جی رحمت ہویا گھدیا نے تے میرے آقا علیہ السلام جدوں مینا دی تی آندی فاطمہ آندی تے میرے پاک پیغمبر اٹھ کے پہلا متھا چوم دے، پہلا گلے لاندے تے پھر کھانا پینا پوچھ دے۔ اسی بھی تیاں والے ہیں، او دور ویکھے آجے تے میرے آقا دا دور ویکھے آجے، آندہ سونیا محبوبہ میں تے اپنی تینوں کول بٹھا لیا ہے تے موڑے تو میں ہائے کئی لا لئیے تے ٹویا کڑنا شروع کر چھٹے ہے، ٹویا کڑنا سونیا محبوبہ کٹا اڑ رہے ہے، مٹی اڑ دیئے تے میرے چہرے تے پہندی ہے، میرے کپڑیاں تے پہندی ہے، او توتری زبان دے نال آندی ہے، اے ابو جی تو آڈے چہرے تے گرد و گبار پہ گیا ہے، ابو جی تو آڈے کپڑے
कपड़ियां ते गर्दो गबार, चेहरे ते मट्टी पै गई है। अपनी छोटी जी चादर लैके, चुन्नी लैके मेरा चेहरा साफ कर दी है। जग्गां दे हबीब जी, ओ छोटी जी बच्ची मेरे कपड़ियां ते मिट्टी पिछा हटांदी है, कदी चेहरा साफ कर दी है, कदी मेरियां जुल्फां नू साफ कर दी है, कदी मेरे कपड़ियां नू साफ कर दी है। अबू जी तुहाडा चेहरा मिट्टी दे नाल भरिया गया है, तुहाडे कपड़ियां ते मिट्टी जम चुकी है। जग्गां दे हबीब जी ओ ते तरले कर दी रही है, ओ ते तरसदी रही है। अपू मेरे नाल कोई गल करे ते सही, मेरे नाल बात करे ते सही। ए सोहणिया महबूबा मेरे दिल ते कोई असर कोई नहीं हुंदा, मैं ते टोया पूरा हो गया, टोया मुकम्मल हो गया। कई पिछा की थी मैं अपनी नज़र नूरे नज़र नो इंज हत्थां ते उठाया, जिंदा ही टोए दे विच मैं सट देना, फिर भी कर लांदी रोंदी रही है, असर कोई नहीं होया। मिट्टी मैं पुट पुट के मैं इधे जिंदा ही दफन कर रहा, मिट्टी पा रहा, मिट्टी पा रहा। जदों मुकम्मल हो जाता है ते थोड़ा जा चेहरा बाकी है, ते आंदी अबू जी मेरी गलती दे दसो। अबू जी हाले मैं ते गुनाहां दी नौबत च भी नहीं आई, अबू जी मैं हाले गुनाह ही नहीं किया, हाले गुनाहां दी नौबत च भी नहीं आई। अबू जी मेरी खता ते दसो। अबू जी मैं पैसियां दा मुतालबा ही नहीं किया, अबू जी कपड़ियां दा मुतालबा ही नहीं किया, अबू जी मेरी खता ते दसो। अबू जी खिडौणियां दा मुतालबा नहीं किया, अबू जी खान दा मुतालबा नहीं किया। सोहणिया महबूबा मेरे नाल मिठियां मिठियां, मेरे नाल प्यारियां प्यारियां तोतरी जबान दे नाल गल्लां पियां कर दी है बई, फिर भी असर नहीं होया। एडा सख्त पत्थर हो चुका दिमाग, ते मैं उन्होंने पुर कर दिता। ते एक गल आखी है, अब्बा जी कल क़यामत दा दिन होएगा, गलमा तुहाडा होएगा, हाथ मेरा होएगा। सोहणिया यही जड़ी गल धी दी आखरी मेरे दिल च खड़क रही है, जिंदा ही दफन कर दिता है। ते मेरे आका इन्ने रोए, सहाबा आंदे ने कदी मुस्तफा इन्ना नहीं रोए। रो रो के हजूर दिया दाढ़ी तारो हो जाती है, इन्ना रोए। ते मेरे आका आंदे ने सहाबी जेड़ा दिलों दुआ कर लैंदा है, अल्लाह उन्होंने माफ कर लैंदा। फरमाया अच्छा फिर कलमा पढ़ा दियो, अपना मरीद कर लो। कि मेरे आका दे आउण तो पहला बचियां दी है जिंदगी। बुखारी शरीफ दी रवायत, आका आंदे ने जिस बंदे नू अल्लाह ने 3 तियां दित्तियां ने, इन्हां दी परवरिश कीती है, खुआया पियाया हक हलाल दा, अच्छी पढ़ाई की, तरबियत दी है, अच्छे लड़के लब के शादी कर दी है। फरमाया जदों कल क़यामत दा दिन होएगा, जिवें नाल नाल उंगलां ने, फरमाया धीआं वाला बंदा कल क़यामत वाले दिन मेरे नाल उठेगा, नाल उठेगा। एक सहाबी आंदा सोहणिया जिदियां 2 धीआं, फरमाया जिदियां 2 धीआं ने उन्हां दी परवरिश की, देखभाल की, जिवें 2 उंगलां कट्ठियां ने। फरमाया 2 धीआं वाला क़यामत नूं मेरे नाल उठेगा। कि मेरे आका आए ने ना दुनिया ते, इन्हां बच्चियां दा रखवाला बने। सुभान अल्लाह। मेरे आका दुनिया ते आए, इन्हां बच्चियां दी इज्जत मिली। अगर मेरे आका दुनिया ते आए, फरमाया इन्हां नूं अजमत मिली, बेवा नूं अजमत मिली, लड़ाइयां खत्म होइयां। फरमाया वो बिजली का कड़का था या सौते हादी, अरब की जमीन जिसने सारी हाला दी। ऐ मेरे आका
میرے آقا ہی نتیاں نو حوصلہ ملے ہائے ود حوصلے گئے کل کمزور آندے آکھو سبحان اللہ میرے آقا آئے میرے آقا انہاں نو حوصلہ ملیا میرے آقا آئے انہاں بچیاں نو حوصلہ ملیا میرے آقا آئے کمزوراں نو حوصلہ ملیا میرے پیغمبر آئے ان لڑائیاں ختم ہویاں لقد من اللہ علی المؤمنین ود حوصلے گئے کل کمزوران دے ود حوصلے گئے کل کمزوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے ود حوصلے گئے کل کمزوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے سونا دکھیانو گال نال لان آیا کائنات دا سونا امام آیا سونا دکھیانو گال نال لان آیا کائنات دا سونا امام آیا او جد حسن دی جگ وچ تم پہ گئی او جد حسن دی جگ وچ تم پہ گئی سب نبیان دا سلطان آیا انہاں بچیاں روندیاں تے کر لاندیاں نو انہاں بچیاں روندیاں کر لاندیاں نو قبراں وچ پورے جاندا سی انہاں بے بس تے مظلوم علی سونائی رحمت دا پیغام آیا اے میرے آقا دنیا تے تشریف لے آئے او کیڑا بندہ جڑا آکھے نبی نال پیار محبت نہیں او تے مسلمان ہی نہیں کہ میرے آقا علیہ السلام آئے آقا تو پہلا انی جہلیت اے کچھ سی اے ساریاں چیزاں میرے مصطفیٰ مٹان آئے ایک ہور صاحب دل نا آخری بات بڑی سونی کال کرتی آندہ کیے مبارک ہو زمانے کو امام الانبیاء آئے جی آیا نا حضور تسی آئے ہو خیر ہر پاسے خوشی سکے ہوئے بٹے ہرے ہوئے کہ میرے پاک پیغمبر آئے مبارک ہو زمانے کو امام الانبیاء آئے خدا کی کل خدائی میں وہ اعلیٰ رہنما آیا موتر ہو گئی ہے آمنہ کے گھر کی دیواریں اور دائیاں چھڑ گئی ہیں نا فرمایا بی بی آمنہ کیوں پریشان ہونی ہے دائیاں جان دے ہو کہ تیرے بیٹے واسطے اسی نوری فرشتے پہ دیوانگے اور تیرے بیٹے واسطے چولیاں ڈنگے دعا کرنگتے اہلن و سہلن مرحبا آکھنگے خدا کی کل خدائی میں وہ عالم کا رہنما آیا موتر ہو گئی ہے آمنہ کے گھر کی دیواریں خوشی سے جھوم اٹھے خوشی سے جھوم اٹھے خوشی سے جھوم اٹھے شمس و قمر آئیے بہار آئے خوش ہوں کیوں نہ اے امتی ہمارے پیشوا آئے جیسا چاہا محمد نے ویسا رب نے بنایا ہے محبوب اپنے کو میرے رب نے ہی خوب سجایا ہے اینجی محسوس ہوندہ جی میں اللہ دے نبی آندے سونے منو اینجی کر کے بنا
میرا نک انج بنا، میری زبان ایسا بنا، فرمایا انج محسوس ہوتا ہے جویں جویں سونا نبی کہندا رہا رب اونج ہی کردا رہا. سبحان اللہ. ہے جیسا چاہا محمد نے ویسا رب نے بنایا ہے. محبوب اپنے کو میرے رب ہی خوب سجایا ہے. حسینوں میں حسین، حسینوں میں حسین ایسا جے دیکھ کر چاند شرم آوے. ختم ہو گئے اندھیرے سب جگ احمد ظہور آیا. منور ہوگی دنیا جگ سارا نور و نور ہویا. پڑھو صلی اللہ، پڑھو صلی اللہ کہ محمد مصطفیٰ آئے. اللہ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے کہ میرے محبوب پیغمبر دنیا تے آئے. انہاں بچیاں دا رکھوالا بنے، انہاں بیواں دا رکھوالا بنے، اور فساد ختم ہو گئے، لڑائیاں ختم ہو گئے، شراب ختم ہو گئی، زنا ختم ہویا. اے میرے مصطفیٰ یا چیزاں ملیاں. اللہ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے. آئندہ جمعہ انشاءاللہ الرحمن اگو شروع کریں گے. اللہ سانو نبی پاک دا محب، نبی پاک نہ پیار محبت کرن دی توفیق نصیب فرمائے. صدق اللہ ولی العظیم و صدق الرسول نبی الکریم ونحن علی ذالک من الشاہدین و شاکرین. الحمدللہ رب العالمین.